رحم کریں توں مالک سائیاں، رب ستار غفارا۔ بھیجاں لکھ درود نبی تے، جگ دا راج دلارا۔ پاک نبی دی شان اچیری وچ بیان نہ آوے، جس نوں آپے مالک سوہنا عرشاں تیک بلاوے، جس دے اتے رب سچے نے آپ قرآن گھلایا، اوہدیاں اچ قدراں دا یارو بھید کسے نہیں پایا۔ سب تعریفاں اس دے کارن مالک ہین بنائیاں، اوہ رحمت دا سوما یارو جس نے جھڑیاں لائیاں۔ تے صفتاں مول بیان نہ ہون کی میری چترائی، میں اصغر توں اکبر مولا تیری ہی وڈیائی، ربا تیری ہی وڈیائی۔ قرآن پاک دی سورت رعد دے وچ اللہ تبارک و تعالیٰ دی ذات نے فرمایا کہ اوہی چیزاں باقی رہن گیاں جیہڑیاں لوکاں نوں نفع دین والیاں نیں۔ تے اللہ تبارک و تعالیٰ نے لوکاں نوں ایہہ حکم کیتا کہ تسی لوکاں دے واسطے فائدہ پہنچان والے بنو۔ اک حدیث شریف ہے نا جی، خیر الناس من ینفع الناس، لوکاں وچوں سب توں چنگا اوہ اے جیہڑا دوسریاں نوں فائدہ دیوے۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم نے وی حکم کر دتا کہ تسی لوکاں دے واسطے فائدہ مند بنو۔ بخاری شریف دی اک حدیث چھوٹی جیہی، الخلق عیال اللہ، مخلوق اللہ تعالیٰ دا کنبہ اے۔ ایسے ہی حدیث دا اگلا حصے دا ترجمہ ایہہ وے کہ جیہڑا اللہ تعالیٰ دی مخلوق نال پیار کردا اے، اوہ اللہ تعالیٰ نوں سب توں پیارا اے۔ ایس اللہ تبارک و تعالیٰ دے حکم دے مطابق اللہ اوہدے پیارے حبیب حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، انہاں دے حکم دے مطابق انساناں دی مخلوق دی، اللہ تبارک و تعالیٰ دی مخلوق دی خدمت جیہڑی اے، اوہ ساڈے اتے فرض اے، اسی مخلوق دی خدمت کریے۔